عزیزو اپنے ماں باپ اگے قرآن آندہ ہے اوف نہیں کرنے، چرکنا نہیں، لہجہ سخت نہیں کرنا، ابے دی نظر اچ نظر ملانا بے ادبی ہے۔ سر میں کیا کہ والد دی نظر اچ نظر ملانا، والد دے ٹردیاں اگے ٹرنا بے ادبی ہے، والد دے اگے ٹرنا، والد دے پیچھے ٹرو دے اگے نہ ٹرو، والد صاحب گل کرتے پہ ان تو نہ دی درمیان اچ گل کٹنا بے ادبی ہے۔ یہ لکھ لو، یہ جو میں بیان پہ کرنا ہے سنیہ دیا کتاباں وچ بزرگان لکھے ہیں کہ والد صاحب گل پہ کر دے ان گل کٹنا ممنوع، والد صاحب دی نظر اچ نظر ملانا ممنوع، ٹردیاں والد دے اگے ٹرنا ممنوع، والد دی نشست تے بیٹھنا ممنوع، والد دی آواز تو اچھی آواز کرنا ممنوع۔ معیار سمجھ جا گیا جی؟ ہون دسو کنے پرسنٹ جڑے ادب کرتے جڑے اس معیار تے پورے اتر دینوں بندے 95% ہی نے یا تھوڑے جے ہٹھاؤں تا معیار کرنا ہے؟